حسین دی قربانی نہیں بھول دے علی اکبر دی پاک جوانی نہیں بھول دے پیر جو ہے صحیح پانچ تن دا ذکر عبادت ہے جو ہے پانچ تن دا ذکر عبادت ہے یہ ذکر ہمیشہ جاری کر جنت دے سرداری دل والی عرض گزاری کر ہی در تو پئی سلطان بڑھ ہی در دی خدمت جاری کر دی عامر مہر لگا کونین اتے سرداری پر پیر حسین دی اے قربانی نہیں بھول دے علی اکبر دی پاک جوانی نہیں بھول دے ایمان والے کو علی اکبر دی جوانی نہیں بھول سکتی توجہ ہے یار اذان کی وے ایمونہ کی جگہ نماز مسجد رچ پہ آیا دیکھو پتہ ہے میرے پیر امام حسین تیرے تلواری دی چھامچ سجدہ تے نانے سہیت ورزی پیش کی ہے نانا دے نماز میری توجہ ہے یار سجدہ ہے اوہ تسبیح ہے فقط کو یاد کرنا آج شمر سوارے گرزنتے وجہ ہے صحیح آج شمر سوارے ہمیں گلتے خنجر چلتا پہ میرا کلمہ پاک علینا پیا پیر حسین دی اے قربانی نہیں بھول دے علی اکبر دی پاک جوانی نہیں بھول دے عباس تلوار چلے دا عباس تلوار چلے دا اتھو کوئی نہ بچ کوئی نہ بچ کے ویدا پیر حسین دی اے قربانی نہیں بھول دے علی اکبر دی پاک جوانی نہیں بھول دے امام
امام آقا امام حسین لجپال فرمایا اکبر تیری آخری اذان ہے یار یہ تو سننا چاہے توجہ ہے امام علی اکبر عرض کی بابا میں اذان سنوں تیرا بھینی سنے میری بھین تا مدینے رہے توجہ ہے درد بھیا شیر سنات فرما علی اکبر عرض کی اذان سنوے نا بابا اذان سنوا حکم دیتے وچو محمل تے چپ کرتے سورا لہ گئی ہے کچھ مٹی کٹھی کر بیٹھی او میرے پیر کجے دی رہ گئی ہے جنہ کنڈ کرتے پچھو ویر سدے دی رہ گئی ہے بی بی سورہ پاک کہیں ملے رات دے ہی سے مونج جو ہے نا علی اکبر دی علی اصغر دی بابے سیدی چاچے غازی عباس دی اپنے نانے دے روزے تے عرضی پیش کریں دے میرا ویر کدا اوسی سورہ کو نسا نانا